آمین. چلو ہم کو سریکی کرا اے سریکی اردو کر جا. جب آپ سے پوچھنے آتے تھے، نہیں آکھا، این آکھے نے جب آپ سے پوچھنے آئے. ہائے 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 ہائے. اچھا اے مجہول نہیں معروف ہے. رب دی ذات پاک نے فرمایا محبوب جڈانی توڑے کل کوئی پچھانا آمین. جب پوچھیندہ مردیاں کو نہیں، پوچھیندہ مویاں کو نہیں، جڈانی پوچھیندے جیندیاں کو پوچھیندے. اللہ دا قرآن دے جڈانی پوچھان ہوا ہے تو میرے یار دی جھوک تے ہوا ہے. کوئی لفظ تو پتہ پیا چل دے سوال کریندہ ہی زندہ کو لے کو تک کریندہ کہیں نہیں سنیا دا آج بھی عقیدہ ہی وے ساڈا آمنا دا لان. اچھا مطلب کوئی توڑے کو پوچھے چاہیے تھی دلیل کیا ہے، یہ دے ثبوت کیا ہے. تا تو سن قبرستان دے نالا گزر دے ہوں دے وے، گزر دے ہوں دے وے، سارے بولو گزر دے ہوں دے وے، چوپ کر دے لنگ دے وے یا کچھ علین دے ہی وے. ماشاءاللہ علین دے ہوں دے وے. کیا علین دے ہوں دے وے؟ سلام کریں دے ہوں دے وے. اچھا سلام جیندیاں کو کریں دے یا مویاں؟ ہائے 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 ہائے. جیندیاں کو کریں دے یا مویاں کو؟ جیندیاں کو کریں دے. یہ جڑے توڑے چلے گئے قبریں جو ستے پین انہاں کو سلام کریں دے وے کیونکہ وہ جواب دیں دیں تو سن نہیں وے سکتے. توڑے وچ سنن دی صلاحیت کہیں نہیں. وہ نبی صحیح دی ذات پاک فرمی دین ان العبد اذا وضع فی قبره وتولى عنه اصحابه انه لا يسمع قراءن علیہم. آقا دی ذات پاک فرمی دین جنن تساں بندے کو دفنا گندے وے ول دفنا تے جلے تساں واپس آندے پہ ہوندے وے تواڈیاں پیراں دے تلے جڑیاں جُتیاں ہوندیاں نا اے جڑا جُتیاں دا قراءن علیہم اتنا جڑا نیال جتیاں دا ہم توڑیاں دا کارا کھسکار ہوندے لا یاسماؤ قبر دے تلے جیندے تے منو مٹی گئی پئیے او قبر دے تلے سندا پیا ہوندے. عام جیاں بندہ قبر دے تلے توڑا جتیاں دا کھسکار سن گندے. اسائیں اگر جلال پور دے ویچ مسجد دے اندر بیٹھے درود پڑھو جا سدا آمن دلال